کرنا ہے نا؟ اللہ اکبر اللہ اللہ تعالیٰ دے پیغمبر فرماندے نے غریباں نال پیار کرو، غریباں نال محبت کرو۔ جیڑا بندہ غریباں نال پیار کر دینا اللہ دا مقرب بندہ بن جاندے نا، اللہ دا محبوب بندہ بن جاندے نا۔ سونے آئے تے اللہ دیاں مرضیاں نے نا، اللہ چاہے لکھوں ککھ بنا دے، اللہ چاہے لکھوں ککھ بنا دے، وہ جو چاہے تو قطروں کو سمندر بنا دے، وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر بنا دے۔ میرے اللہ کی مرضی ہے، جدھر چاہے ادھر کر دے۔ یہ تے اللہ دی مرضی ہے نا۔ اللہ پاک جنوں چاہے تواڈے مجمع اندر کئی ایسے لوگ نے ماشاءاللہ مینوں نہیں پتا تے تانوں لازمی پتا ہے کہ جنہ دی جناب زندگی دا کوئی حصہ انج دا گزرے ہے کہ جنہ دے کول کھان واسطے ایک ڈنگ دی روٹی، بولو ایک ڈنگ دی روٹی بھی نہیں، مگر مالک نے اج دولتاں دے دتیاں نے، مالک نے عزت عطا کر دیتی ہے۔ اے میرے اللہ دیاں مرضیاں نے۔ اور کئی لوگ انج دے بھی نے، بڑے دولت مند نے، بڑا مال ہے، مگر کوئی ادا رب نو ایڈی بری لگی ہے، مالک نے لکھاں تو کروڑاں تو ارباں تو رب نے انہوں نے زمین دے ککھ بنا دیتا ہے۔ ڈریا کر کسے غریب تے ظلم کرنا، غریب نال نفرت کرنی، اور یار پھٹے پرانے کپڑے وے کے نفرت کرنے، کدی اپنے گریبان اندر نظر دوڑائیو کہ کل تم بھی اسے مقام تے سی، آج یہ تیرے دروازے تے آئے، اے دی اندر اے دا کوئی گناہ، اے مالک نے دنیا بنائی ہے، اے دا نظام میں پڑھے جناب مطالعہ کیتے، اللہ پاک نے نا اس دنیا دا نظام بنان واسطے امیری غریبی بنائیے، وگرنہ میرے نبی نے فرمایا کہ اللہ پاک دی دولت خزانے انہیں زیادہ نے، اللہ پاک پوری کائنات نو اینا عطا کر دوے کہ ہر بندہ اپنی زبان تو کہے اللہ بس کر دے ہن میں رج گیا، ہر بندے نو مالک اینا عطا کر دوے تے رب دے خزانیاں دے اندر ایک سوئی دے نکے دے برابر بھی کمی آ سکدی، وہ تے نظام بڑا ہے۔ اللہ اکبر اللہ اللہ تعالیٰ دے پیغمبر علیہ السلام دے سینے تے نادل گون والا اللہ دا قرآن فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا أَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً والا شکورا۔ فرمایا لوگو اللہ دے جڑے زمین تے غریب نے انہاں نہ جڑا بندہ پیار کر دینا اللہ پاک اس بندے نال پیار کر دینے۔ ذرا توجہ میرے وال رکھی، اللہ اکبر اللہ۔ ایک بہت بڑے امام گزرے نے حضرت ربیع بن سلیمان رحمہ اللہ حج کر کے جناب اپنے علاقے دے اندروں حج کرن واسطے نکلے نے اور نال سنگی تے ساتھی انج کر کے 100 بندے دا قافلہ اینا انج کر کے چلدیاں جا رہے نے، پیدل قافلہ جا رہے ہیں نا، انج کوفے دی سرزمین تے پہنچے نے۔ اللہ اکبر سنگی ساتھی آندے نے حضرت جی ایتھو کوئی تھوڑی جی شاپنگ وغیرہ کر لیے، کوئی خرید و فروخت کر لیے، فرماندے نے کر لو نا، میرا ایتھے ایک دوست نا میں او دے نال ملاقات کر لواں۔ انج چلدے جا رہے نے، ایک کوڑے دا بہت وڈا ڈھیر آیا ہے نا جنوں روڑی کیا جاندا ہے نا، اس کوڑے تے جناب ایک عورت نا ہاتھ اندر انہیں چھری پکڑ
پکڑی ہے نا ہاتھ اندر ایک ہاتھ اندر انہیں پتیلی دیج کی پکڑی ہے نا ایک مردار جانور انج کوڑے تے پیائے نا او دے جسم نالو انج کر کے چھوٹے چھوٹے گوشت دے ٹکرے اتار کے اپنے برتن دے اندر ڈال رہی ہے نا حضرت صاحب نے بڑا تعجب کیتا اللہ اکبر اے عورت کی کر رہی ہے نا ایک مردار دا گوشت اتار رہی ہے نا پتہ نہیں انہیں کی کرنا ہے کی نہیں کرنا اللہ اکبر انہیں گوشت اتار لیا ہن چلنا شروع کر دیتا ہے نا امام صاحب یہ مگر مگر جا رہے نے یہ پیچھا کر دے جا رہے نے ایک بڑا ماڑا جیا غریب جیا گھر آیا ہے نا اس گھر اندر داخل ہو گئی ہے نا اللہ اکبر انج امام صاحب نے انج دروازے تو جناب انج کر کے ویکھیا ویکھاں تے صحیح اے عورت کر دی کیے نا ویکھاں تے صحیح اے عورت اس گوشت دا کی بنا دیے نا اے عورت نے انج اپنیاں بچیاں دے درمیان اے پتیلی تے دیج کی رکھ دیتی ہے نا برتن رکھن تو بعد آن دیئے میریو بچیو میں بد نصیب ماواں تو انو روٹی بھی نہیں کھلا سکتی سنی تے تڑپ جائیں پنڈوریاں دے عباسیہ اللہ اکبر ہے جے کر کے ایمان دیئے نام ہے دیج کی جڑی ہے نا انہوں چلے تے رکھو پکا کے تے کھانا کھا لو نا ہے جدوں آگ بالی گئی ہے نا امام صاحب آواز دینے فرما دینے ٹھہر جا بی بی یہ کام کی کرنی پئی ہے تینوں شرم نہیں آندی گا یا نہیں آندی میرے نبی نے مردار گرام کر دیتا ہے نا اے عورت آندی ہے اوے اللہ دیا بندیا شرم مینوں کا دی حیا مینوں کا دا شرم تو آڈے ورگے انساناں نو آنی چاہی دیئے نا حیات غیرت تو آڈے ورگے انساناں نو آنی چاہی دیئے نا جنہاں نو اللہ پاک نے مال دیتا ہے نا جنہاں نو اللہ پاک نے دولتاں دیتیاں نے غریباں دا خیال نہیں کر دے غریباں دے آنسوان دی قدر نہیں کر دے حضرت صاحب فرماندے نے دروازہ تے کھولنا دروازہ کھولیا داستان سنیے نا اے عورت آندیے نا میں سید زادیاں میرا خامد دنیا تو چلا گیا ہے نا جدو دنیا تو خامد چلا جائے ماں بینوں سنیا جے جدو دنیا تو خامد چلا جائے وہ دو بندہ بڑا پریشان گویا کر دے نا اللہ اکبر میرا خامد دنیا تو چلا گیا میں جے کر کے در در تے ہاتھ پھیلایا نا کسی نے میری مدد نہیں کی تھی کسی نے کوئی سوال میرا پورا نہیں کیتا اس نوبت میں آ گئیاں آپ بھی مردار کھان لگیاں اپنیاں بچیاں نو بھی مردار کھلان لگیاں حضرت صاحب فرما دینے نا انج نہیں کرنا حضرت صاحب دے کول 600 دینار فرما دینے اے سارے دینار توں رکھ لے جا کے اپنا راشن خرید اپنے کپڑے خریدنا اوے غریباں تو نفرت کرن والیا اوے غریباں تے ظلم کرن والیا حضرت صاحب فرمان دینے اے دینار جڑے نے اپنی ضرورت پوری کرنا اے ختم ہو جانگے مالک ہور دے دے گا اللہ اکبر اللہ اے جے کر کے عورت خوش ہو گئی ہے نا آپ بھی گلال روٹیاں کھان دیئے نا آپ بھی حلال رزق کھان دیئے نا اور اس اللہ دے بندے نو امام ابن ربی نو دعاواں دین دیئے نا اور نکیاں نکیاں بچیاں نے دعاواں دین دیاں نے آندیاں نے پردیسیہ اللہ تیرے راضی ہو جائے اللہ تیرے راضی ہو جائے اے غریبان نال مدد کریا کر یار ایسا تینو لطف آئے گا ایسیاں دعاواں ملن گیاں
ہاں مالک زندگی اندر بہار پیدا کر دے گا۔ انج کر کے امام صاحب انج واپس آگے، ساتھی آندے نے آؤ نا امام جی اج کرن واسطے چلیے۔ امام صاحب فرماندے نے جاؤ تسی جانا ہے تے چلے جاؤ، رب موقع دے گا تے دوبارہ آ جاواں گا۔ اللہ ساتھی آندے نے نانا امام صاحب کنج دے کم کر رہے ہونا، اللہ اکبر، دوبارہ پتہ نہیں موقع ملنا ہے کہ نہیں ملنا۔ امام صاحب فرماندے نے چلے جاؤ یار چلے جاؤ، میں نہیں جانا، میریاں دولتاں ایک غریب عورت تے خرچ ہو گئیاں نے، میرا مال ایک غریب عورت تے خرچ ہو گیا ہے نا۔ اللہ ساتھی چلے گئے نے، امام صاحب رات آرام کر دے پینے، اوے سنی تے سن کے تڑپ جائیں، رمضان دا مہینے اپنے غریباں دا خیال کریا کر، رمضان دا مہینے آپ تے طرح طرح دیاں افطاریاں کرنے، تیرا ویر پانی دے نال روزہ افطار کر دے تے تینوں خبر نہیں۔ اللہ اکبر، انج کر کے امام صاحب آرام کر رہے نے، خواب اندر اللہ پاک نے فرمایا اوے امام ربی، او میرا بندہ اے جڑا عمل کیتا ہے نا، حج دے پیسے غریب عورت تے خرچ کر دیتے نے، فرمایا اے مال تیرا سانو اتنا پسند ہے، بیت اللہ تو گیا بھی نہیں، طواف کیتا بھی نہیں، صفا مروہ دی سائی کیتی بھی نہیں، زمزم جا کے پیتا بھی نہیں، فرمایا اسی اس مال دی وجہ تو تینوں کامل گج دا ثواب دے دیتا ہے۔ اللہ اکبر، فرمایا کامل اجدا۔ اور دوسری بات، اے پیار غریبہ نال ہے، محبت غریبہ نال ہے جڑے بندے عمرہ کردے نے، حج کردے نے، کدی کسی نو آواز آئی کہ تیرا عمرہ کامل قبول ہو گیا؟ کدی کسی نو آئی؟ بولو، اللہ نے ماشاءاللہ بولن دی طاقت دی تھی کہ نہیں؟ ماشاءاللہ اللہ سارے دے روزے قبول فرمائے، مگر انہیں ٹھنڈے مٹھے نہ ہو، کدی کسی نو آواز نہیں آئی۔ اور حج کر کے میری دعا ہے اللہ جنہ نے حج کی تھے انہوں نے قبول فرما، اور اللہ جڑے نہیں کر سکے انہوں نے موقع عطا فرما۔ مگر یاد رکھو غریب نال پیار اللہ پاک نو اتنا پسند ہے، اتنا پسند ہے، مالک نے فرمایا ابن ربی ابن سلیمان تیرا اے دولت غریب نال پیار، فرمایا سی تینوں کامل حج دا ثواب دے دیتا ہے۔ تے آج اسی عمرہ بھی کرنے ہاں، حج بھی کرنے ہاں، سارا کچھ کرنے ہاں، کرنا چاہیے دے، مگر تیرا نال دا ہمسایا ایک وقت دی روٹی تو پریشان ہوئے تے سمجھ لے کہ تو بیت اللہ دی اندر گیا ہے، رب کل قیامت والے دن تینوں پوچھ لے گا، اور 2-4 لکھ لا کے بیت اللہ دی اندر آن والے آ، 2000 غریب تے تینوں خرچ کرن دی توفیق ملی، جاؤ ضرور جاؤ، جانا چاہیے، رب نے دولت دیتی ہے، حج تیرے تے فرض ہے، مگر حج کرن تو پہلا غریباں نال بھی پیار کر، جنہاں نے تینوں دعاواں دینیاں نے، مالکہ جا رہے خیری واپس آئے، اللہ دا حج قبول